وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما، رب زدني فهما، رب زدني عملا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد احباب ذی وقار، حسب وعدہ آج دا عنوان ہے ابتلاء خلیل الرحمن علیہ السلام۔ ابتلا یبتلی ابتلاء، اس دا مطلب ہوتا ہے آزمانا، پرکھنا، امتحان لینا۔ اللہ پاک دے پیغمبر جناب ابراہیم علیہ السلام دی ساری زندگی امتحانات دے اندر گزری ہے۔ ایک بات یاد رکھیے، امتحان اور سزا دے اندر فرق ہوتا ہے۔ برے بندے دے اوپر جدوں کوئی مصیبت آندی ہے نا، وہ مصیبت جدوں آندی ہے وہ اللہ دی طرفوں عذاب بن کے آندی ہے، اور اچھے بندے دے اوپر جدوں کو پریشانی یا مصیبت آندی ہے وہ اللہ پاک دی طرفوں آزمائش بن کے آندی ہے۔ ازمائش دے اندر اچھے بندے نوں اللہ ازمانا چاہتے ہیں کہ اے دا کردار کیویں دا ہے، تاکہ کھرے اور کھوٹے دی پہچان ہوئے، اپنے اور بیگانے دی پہچان ہوئے،
اور برے بندے نوں پریشانی اندر مبتلا کر کے اللہ دنیا تے بھی سزا دینا چاہتے ہیں تاکہ پتہ چلے کہ میرے نافرمانہ دی دنیا بھی بری ہے، قبر بھی بری ہے، آخرت بھی بری ہے۔ ہن جننے امتحان اللہ پاک نے اپنے پیغمبراں دے کولوں لئے نے نا، انہیں امتحان کدی کسے کولوں اللہ نے نہیں لئے، کیونکہ سب تو زیادہ ایمان ہوندا ہے انبیاء دا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا سی نا جنہ ایمان ہوئے انہاں امتحان بھی سخت ہوندا ہے۔ ایک دن نا نبی پاک علیہ السلام دے کول ایک صحابی آیا، نبی پاک نو بخار چڑھیا، تو بخار ویکھ کے نبی پاک نو ہاتھ لایا تے کہن لگے سونےو تانوں انج لگدا ہے جویں دو بندیاں جنہاں بخار چڑھیا، کنا دو بندیاں۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا جویں ساڈی شان زیادہ ہے اوویں سانو بخار بھی زیادہ چڑھدا، جویں ساڈا مرتبہ زیادہ ہے اوویں ساڈے اوپر آزمائش بھی بڑی آندی۔ اسی طرح جناب حضرت خلیل الرحمن علیہ السلام کے اوپر بڑیاں بڑیاں آزمائشاں بڑیاں بڑیاں پریشانیاں آئیاں، لیکن ہر پریشانی ہر آزمائش دے اندر ثابت قدمی دکھائی، ہر آزمائش دے اندر اللہ پاک نو خوش کرن دی کوشش کی تھی۔ میں پچھلے جمعے تواڈے سامنے گزارش کی تھی کہ امتحانات دا آغاز ہویا باپ نے گھروں کڈیا، صرف اتنے بس نہیں بلکہ پھر جان دی آزمائش آئی، اگ اندر بھی گئے نے، پھر اللہ پاک نے اگ اندروں نکالیا تے اگ اندروں نکل کے جناب ابراہیم علیہ السلام نے رب دی توحید دا اعلان فرمایا۔ ہن اگے آزمائشاں جڑیاں آنیاں نے وہ آزمائشاں ادوں بھی بڑیاں بڑیاں نے، بڑیاں بڑیاں عظیم آزمائشاں دے اندر اللہ پاک نے مبتلا کر کے ابراہیم نے چیک کیتا، پیپر لئے نے اللہ پاک نے ابراہیم علیہ السلام دے۔ ہن ذرا توجہ کرو، پھر جدوں اللہ پاک دے پیغمبر نے وہ سارے پیپر کامیابی دے نال حاصل کیتے، رزلٹ اچھا اللہ پاک دے سامنے پیش کیتا، پھر رب دی طرفوں انعام ملے۔ دعا کرو اللہ پاک سانو بھی سبنوں پہلے نمبر تے اسی نے جو کہ ہے ہی کوئی نہیں کہ اللہ دیاں آزمائشاں دا سامنا کریے، اللہ سانو محفوظ فرمائے۔ اگر کدھرے ساڑھے تے کوئی آزمائش آ جائے تے اللہ پاک سانو سمجھن دی اور سنبھلن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا، فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ اللہ پاک نے قرآن نازل فرمایا اساں جدوں بھی اپنے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نو آزمانا چاہیا، اساں جدوں بھی ابراہیم دا ٹیسٹ لینا چاہیا، اساں جدوں بھی اپنے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دا امتحان تے آزمائش دے اندر مبتلا کرن دا ارادہ کیتا، فرمایا ہر امتحان دے اندر ہر آزمائش دے اندر 100/100 نمبر لے کے ابراہیم نے دکھائے نے، ہر آزمائش دے اندر 100/100 نمبران دے نال ابراہیم نے کامیابیاں تے کامرانیاں لے کے دکھائیاں نے، ہر پریشانی دے اندر ابراہیم نے ثابت قدم رہن دا حق ادا کر دیتا۔ میرے مالک نے جدوں ابراہیم دا رزلٹ چیک کیتا، میرے مالک نے جدوں دے پیپر چیک کیتے نے، فرمایا قال انی جاعلک للناس اماما، فرمایا میرے پیغمبر ابراہیم سونےو تسی پیپر بڑا سونا حل کر کے آئے ہو، تساں بڑے پیارے اپنے پیپر طریقے دے نال حل فرمایا ہے،
تے اللہ پاک تواڈے تے انے راضی نے رب نے فیصلہ کر دیتا ہے کہ اللہ پاک نے تانوں زمانے دا امام ہی بنا دیتا ہے اللہ پاک نے تانوں ساری انسانیت دے واسطے پیشوا تے مقتدا بنا دیتا ساری انسانیت دے واسطے اللہ پاک نے تانوں مرشد اور رہنمائی بنا دیتا ہے اللہ اکبر اللہ پاک دے قرآن دا دوسرا مقام فرمایا قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم فرمایا کائنات دے لوگوں تحقیق تواڈے واسطے اللہ پاک نے جناب ابراہیم دی ذات اندر اسوہ حسنہ نمونہ رکھ دیتا ہے نبی ابراہیم دی ذات اندر تواڈے واسطے اللہ پاک نے نمونہ رکھ دیتا ہے ہن تسی پورا قرآن اٹھا کے دیکھو صرف قرآن پاک دے اندر دو ہستیاں دے بارے اللہ پاک نے فرمایا ہے کہ اللہ پاک نے انہاں نوں تواڈے نے نمونہ بنایا ہے اللہ اکبر پہلی ہستی آمینہ دلال میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اللہ پاک نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا فرمایا اللہ پاک نے میرے پیغمبر دی ذات نو تواڈے واسطے نمونہ بنایا ہے تے دوسرے پاسے اللہ پاک نے فرمایا قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم فرمایا جناب ابراہیم دی ذات اندر اللہ پاک نے تواڈے واسطے اسوہ حسنہ رکھ دیتا ہے جناب ابراہیم دی زندگی دے اندر تواڈے واسطے میرے مالک نے بڑے سونے سونے سبق رکھ دیتے نے اللہ اکبر صرف تے بس نہیں اللہ پاک دے قرآن دا تیسرا مقام فرمایا با ابراہیم الذی وفا فرمایا کائنات نے لوگوں ابراہیم میرے اللہ دا وفادار ہے ابراہیم میرے رب دا تابعدار ہے ہر جگہ تے تابعداری کرنے والا ہے تنگی دے اندر تابعدار ہے آسانی دے اندر تابعدار ہے خوشی دے اندر بھی تابعدار ہے غمی دے اندر بھی تابعدار ہے ہر جگہ دے اوپر میرے مالک دی تابعداری کرن دا حق ادا کیتا ہے ہر جگہ دے میرے مالک دی رضا دے اندر راضی رہن دا حق ادا کیتا ہے اللہ اکبر میں قربان جاواں ذرا توجہ کیجئے جناب ابراہیم علیہ السلام دی ابتلا ذکر کراں حضرت ابراہیم نے اپنے گھر نو چھڈیا تے گھر نو چھڈنا بڑی بڑی ازمائش ہے پھر جان دی ازمائش دے اندر جانا اللہ اکبر تیاگ دے اندروں باہر آئے نے تے پھر اللہ پاک نے حکم کیتا ہے فرمایا میرے پیغمبر ابراہیم سونےو جتھے تواڈی عزت کوئی نہیں ایسے علاقے دے اندر رہن دی ضرورت کوئی نہیں جڑے علاقے والے توحید نہیں من دے اس علاقے دے اندر پڑاؤ ڈالن دی ضرورت کوئی نہیں علاقہ چھڈو تے علاقے دے اندروں نکل جاؤ جناب حضرت ابراہیم علیہ السلام نے علاقہ چھڈن دا فیصلہ کیتا ہے علاقے نو چھڈنا بھی بڑی بڑی ازمائش ہے جان دیو کائنات نے لوگوں جڑے پنڈیاں جڑے شہر اندر بندہ رہندا ہوئے اوتھوں اگر نکلنا پوے تے بندے آکھیاں کر دینے مولوی صاحب جو بھی ہو جائے لیکن اپنا پنڈ نہیں چھڈیا جاندا جو بھی ہو جائے ساڈے کولوں اپنا علاقہ نہیں چھڈیا جاندا سب کچھ کر سکنے ہاں لیکن اپنے علاقے نو خیر بات نہیں کہہ سکدے کیونکہ ساڈا دل اپنے علاقے دے نال لگدا ہے کیونکہ ساڈا اپنا مزاج اپنے علاقے دے نال رلدا ہے پھر اللہ پاک دے خلیل پیغمبر علیہ السلام دا حوصلہ چیک کیجئے
کہ اللہ پاک نے فرمایا میرے پیغمبر علاقہ چھڑ دے ملک چھڑ دے تے حضرت ابراہیم نے فرمایا فقال انی ذاہب الی ربی سیہدین جناب حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا میں اپنے رب دے حکم دے نال علاقہ چھڈن لگا جتھے میرا رب لے کے جائے گا میں اوتھے جان نہیں تیار حالانکہ اللہ پاک دے پیغمبر جناب حضرت ابراہیم علیہ السلام نو اے بھی پتا کوئی نہیں میں جانا کی تھے وے اے بھی نہیں پتا کہ عراق اندروں نکل کے کڑے ملک اندر جانا ہے ایک ہوئے کہ بندے نو آگے رستے دا پتا ہوئے ایک بندے نو پتا ہوئے کہ فلانی جگہ دیوں پر جانا آسان ہے لیکن پتا بھی نہیں رستہ کڑا ہے پتا بھی نہیں جانا کی تھے وے پھر بھی اللہ پاک دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے سفر شروع کی داتے علاقے نو چھڑ دیتا ہے حتیٰ کہ انہیں کوئی ماں باپ کوئی نہیں کوئی جانن والا کوئی نہیں جدھر جا رہے نہیں کوئی رشتہ دار تے کوئی یار سجن کوئی نہیں پھر بھی علاقے نو چھڑ کے نکلے نہیں تے چلدیاں ازمیشاں دا سلسلہ ختم نہیں ہویا بلکہ مزید ازمیشاں دا سلسلہ جناب ابراہیم نے اوپر بدن لگا اللہ اکبر میں قربان جاواں صحیح البخاری کے اندر آدھا ہے جناب حضرت ابراہیم چلتے جا رہے ہیں تے چلتے ایک ایسے علاقے دے اندروں گزر ہویا اس علاقے دا بادشاہ بڑا ظالم ہے بڑا ظالم تے بڑا بے حیا بندہ ہے جیڑا بھی اس علاقے دے اندروں اگر کوئی انہاں دے علاقے دے اندروں کوئی خاتون عورت گزریا کر دی اس عورت نو اپنے قبضے دے اندر کر کے اودے نال برائی کریا کرتا اگر اودے نال کوئی اوندا بھائی یا باپ ہویا کرتا اور مو چھڑ دیتا کرتا تے عورت نو اپنے قبضے دے اندر کر لیندا تے اگر او دے نال اوندا خامد ہویا کرتا تے خامد نو قتل کر دیتا کرتا سی اللہ اکبر جناب حضرت ابراہیم علیہ السلام دے نال حضرت ابراہیم دی گھر والی ہے ماں جی سارا علیہ السلام سیدنا ابراہیم اہلی بیوی ہے اے نالے تے نال چل دیا جا رہے ہیں آخرکار علاقے دے اندر پہنچے نہیں تے پتہ چلیا کہ اتھوں دے بادشاہ دا اے دستور ہے اتھوں دے بادشاہ دا اے قانون تے اے زاویہ ہے حضرت ابراہیم علیہ السلام دے بارے بادشاہ تا خبر پہنچی ہے کہ تیرے علاقے دے اندر ایک بڑی خوبصورت عورت آئی ہے نالوں دے ایک مرد بھی آیا ہے اللہ اکبر آخرکار نے اپنے سپاہیاں نو بھیجیا سپاہیاں نے آکے جناب حضرت ابراہیم علیہ السلام نو گرفتار کیتا تے گرفتار کر کے بادشاہ دے دربار دے اندر لے کے آئے نے تے حضرت ابراہیم نے پوچھن لگا بادشاہ کہندا دسنا جیڑی تیرے نال عورت کون ہے تے حضرت ابراہیم کہنے لگے نے ہوتے میری بہن لگتی ہے میں ہوتا ویرا اللہ اکبر نے گل کی دیئے کہنے لگا چھٹو انہو مارنا کوئی نہیں بلکہ ازار کر دیو تے جیڑی یہ دن نال عورت دیو سورت میں میرے کمرے دے اندر لے کے لے آنا اللہ اکبر آخر کا جناب حضرت ابراہیم علیہ السلام جی دو ماں جی سارا دے کول پہنچے رہے تے جا کے فرمایا نہیں سارا گل سن اللہ دی زمین تے تیرے تے میرے تو علاوہ اس وقت پوری کائنات اندر کوئی مومن نظر نہیں آندا پوری کائنات دے اندر تیرے تے میرے تو علاوہ کوئی بھی ایماندار نظر نہیں آندا تے گل سن میں بادشاہ نو دس کے آیا ہاں تم میری بہن لگنی ہے تے ہن جدوں تمہیں بادشاہ دے کول جانا ہے تمہیں جا کے کہنا ہے کہ ابراہیم میرا ویر ہے اللہ اکبر تے کئی انبیاء نے پر اعتراض کرنے والے کہیں دے نہیں ابراہیم علیہ السلام نے جھوٹ بولے ہیں حالانکہ اللہ پاک دا کوئی بھی نبی جھوٹ بول سکتا جھوٹ بولتا تو جناب ابراہیم علیہ السلام نے ایک کیوں آکھا میری بہن ہے سوال سے پیدا ہویا نا ہن سوال ہے دا جواب سنیے پہلا جواب اے وے اللہ دا کوئی بھی نبی ہوئے رب دی وحی تو بغیر تے رب دی اجازت تو بغیر بولدا رب دی اجازت نہ بولیا دوسری بات اگر ایک کافر ملک اندر تسی رہی دے ہو پہ توڑا عقیدے نو خطرہ نہیں
تھوڑی جان نو خطرہ ہے، جان نو بچان واسطے تسی جھوٹ بھی بول لو، میرا رب تانوں کچھ کہندا، رب کہندا جان بچا لو، اجازت ہے۔ اور تیسری بات ہے وہ اللہ پاک نے ذکر کیتا ہے انہو کان صدیقا نبیہ، میرے نبی ابراہیم تے اعتراض نہ کرے آجے، ابراہیم سچا نبی ہے۔ ابراہیم علیہ السلام نے کوئی غلط بیانی کی تھی، اپنی جان نو بچان واسطے تے ایک تدبیر دے تحت کہ کافر دی جان تو بچ جائے گی، میری بھی جان بچ جائے گی، تاکہ اسی عقیدہ توحید ہور کھل کے بیان کریں گے۔ آخر کار جدوں ایتھوں ویکھیا نہ دس کے جناب ابراہیم بار گئے نے تے ماں جی سارا نو آکھیا تمہیں جا کے ایہی کہنا ہے کہ میں تیرا بھرا ہاں، تے ماں جی سارا کہندے ٹھیک ہے۔ اللہ اکبر، ذرا توجہ کیجئے، حضرت ابراہیم دی بیوی ماں جی سارا علیہ السلام نو جدوں گرفتار کر کے تے لیاندا گیا ہے بادشاہ دے دربار اندر، تے بادشاہ نے ماں جی سارا نو ویکھیا بڑیاں حسین و جمیل تے بڑیاں خوبصورت سن۔ اللہ اکبر، جویں اللہ دے پیغمبر خوبصورت ہویا کر دینے ایویں اللہ پاک اپنے پیغمبراں دے واسطے انہاں دیاں بیویاں بھی خوبصورت انتخاب کریا کر دینے، خوبصورت اور خوبصیرت بیویاں کا کریا کر دینے۔ اللہ اکبر، میں قربان جاواں تے حضرت سارا جدوں دے کمرے دے اندر آئیاں نے تے بادشاہ نے کی کیتا، برے ارادے دے نال ماں جی سارا دی طرف بڑھن لگ گئے۔ اللہ اکبر، اپنے ہاتھ نو بلند کیتا ماں جی سارا دی طرف تے اللہ پاک نو منن والیاں نے ماں جی سارا اللہ پاک نو آواز ماری ہے مالکا میں تیرے خلیل دی عزت مالکا میں تیرے نبی دی عزت نبی دی عزت تے اونج بھی بڑی ہویا کر دی ہے، اگر تیرے نبی دی عزت نو ہاتھ پہ گیا لوگ کی گلاں کرن گے کہ اللہ دے نبی دی عزت نہیں رہی، اللہ دے پیغمبر دی عزت تے ہاتھ پہ گیا ہے۔ تے دوسری طرف جناب حضرت ابراہیم علیہ السلام وَهُوَ قَائِمٌ يُصَلِّي، جناب ابراہیم نماز نہیں تھی کھڑے نے، نماز دے اندر میں اللہ دے کولوں مدد مانگ دے پینے، نماز دے اندر کھلے میدان اندر کھڑیا ہو کے اپنے رب دے اگے التجا کر دے پینے، مالکا پھر کی ہویا میں تیرے کہنو تے علاقہ جھڑ دیتا، مالکا تیرے کہنو تے آگ دے اندر چھال مارنو تیار ہو گیا، تے مالکا اج میری عزت تے ہاتھ نہیں پینا چاہیے، سارا کچھ میں کرنو تیارا پر میری عزت نو کچھ نہیں ہونا چاہیے۔ ادھر بیوی بھی اللہ والی ہے تے خامد بھی اللہ والا ہے، تے بادشاہ نے انج ہاتھ نو بڑھایا ہے، آخر کار فوراً میرے رب دی پکڑ اندر آیا، سارا جسم دا فالج زدہ ہو گیا، فالج جو یا جسم نو زمین تے گر گیا، ہاتھ بھی دے کام نہیں کر دے پے، پیر تے لتاں بھی کام نہیں کر دیاں پیاں، زمین تے گریا تے گڑ گڑاتا پیا، زبان دے نال گل کر دے تے کہن لگا نہیں بی بی دعا کرنا، اگر میں ٹھیک ہو جاواں تے میں تیرے وال برے ارادے دے نال نہیں آندا، ایک بارا میرے نہیں دعا کر دے میں ٹھیک ہو جاواں، تے ماں جی سارا نے دعا کی دیئے بالکل ٹھیک ہو گیا، پھر انہیں برے ارادے دے نال ہاتھ نو بڑھایا، پھر ان زمینوں تے گر گیا، پھر کہندا ماں سارا نو دعا کر، تے ماں جی سارا نے دعا کی دیئے، تے آخر کا جدوں تیسری بار انہیں ہاتھ نو بڑھایا تے پھر فالج ہو گیا، تے پھر ماں جی سارا نو کہنے لگا کہندے نہیں بی بی ایک وہی دعا کرنا، اگر ہون میں ٹھیک ہو گیا تے میں تیرے وال برے ارادے دے نال نہیں آندا، میں تینوں تے تیرے نال دے جڑا مرد دے انہوں آزاد کر دے مانگا، تے ماں جی سارا نے دعا کی دیئے، اللہ پاک نے دے جسم نو بالکل ٹھیک کر دیتا ہے، تے ماں جی سارا نو کہنے لگا آندہ بی بی تو دس کون ہے تیری اینی عزت دی رب نو حفاظت دی فکر ہے، جتوں بھی میں تیرے وال ہاتھ نو بڑھانا وا فوراً سارا میرا جسم ہی فالج زدہ ہو جاندہ ہے، فوراً ہی میرا جسم سارا کام نہیں کرتا، تے ماں جی سارا کہنے لگیاں نے میں آواز اس رب نو ماری ہے، میں اس رب نو آوازہ ماریاں نے، تے رب نے میرے کولوں تیرے کولوں میری عزت نو بچایا ہے، تیرے شکنجے دے اندروں اللہ نے میری عزت نو حفاظت دے اندر رکھی آئی، میں تے آکھا کرنا وا یار کبھی بھی مشکل بنے کسے نو سدن نالوں رب نو سدیا کر، کسے نو آواز مارن دے نالوں رب نو آواز ماریا کر، تے
تیرا یار سنن اندر دیر لا سکتا ہے، تیرا سجن سنن اندر دیر لا سکتا ہے، تیرا رشتہ دار سنن اندر دیر لا سکتا ہے، تیرا ہمسایا تے گواہی سنن اندر دیر لا سکتا ہے، تے میرا مالک کہندا ہے نحنو اقرب الیہ من حبل الورید، فرمایا میرے بندے مینوں آواز مارتے سہی نا، آواز مارنا تیرا کم ہے، ساریاں تیریاں آوازاں سن کے مشکلات دور کرنا رب دا کم ہوئے گا۔ اللہ اکبر، میں صدقے جاواں میرے رب نے بچایا تے بادشاہ نے کی کیتا ایک روایت دے مطابق ایدی بیٹی ہے ہاجرہ تے دوسری روایت دے مطابق ایدی لونڈی ہے ہاجرہ۔ ہاجرہ پتہ کون ہے جڑی اسماعیل دی ماں بنی ہے، ہاجرہ پتہ کون ہے جڑی جناب ابراہیم علیہ السلام دی دوسری بیوی بنی ہے۔ تے ہاجرہ بلا کے کہنے لگا، کہتے نہیں میری بیٹی ہے گل سننا، آج تو بات تیرا شاہی پروٹوکول تے شاہی زندگی ختم ہو گئی ہے، اے اللہ والی بی بی ہے، آج تو بعد دی خادمہ بن کے رہنا ہے، آج تو بعد دی نوکری دے اندر تینوں دین لگا۔ ماں جی ہاجرہ گفٹ کر دیتا، آخر کار ماں جی ہاجرہ ماں جی سارا نے نال لے آئے تے نکلیاں محل دے اندروں تے اپنے جڑے اردہ گرد دے سپاہی نے انہاں نوں کہنے لگا، آندہ کیڑے شیطان بی بی نوں میرے کو لے کے آئے ہو جو اندر اپنے نال ذلت بنی ہے او نہیں دسنا چاہتا تے لوکاں نوں کہندا پھردا ہے، آندے کیڑی شیطان بی بی میرے کو لے کے آئے ہو، انہیں تے مینوں عجیب و غریب میرا حال ہی کر دیتا سی۔ اللہ اکبر آکر کار ماں جی سارا جدوں میدان اندر آئیاں نے کہ اللہ پاک تے پیغمبر جناب حضرت ابراہیم علیہ السلام حالے بھی نماز نیتی کھڑے نے، حالے بھی اپنے اللہ دے گنگی گڑان دے پہنے تے ماں جی سارا جدوں کول پہنچیاں اینج ہاتھ بنے نے اللہ دے خلیل نے اشارہ کیتا نماز دے اندر، ہاں سارا کی بڑے ہیں تے ماں جی سارا کہنے لگیاں نے اللہ دے خلیل سونے ہن دعا نو بس کرانا، اس رب نے دعاواں بھی سنیاں نے، عزت بھی بچائی ہے کہ اس بادشاہ نے اپنی بیٹی ہاجرہ سانو گفٹ اندر دے دیتی ہے، بیٹی سانو گفٹ اندر دے دیتی ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے اللہ دا شکریہ ادا کیتا، مالکہ تیرا کیویں شکریہ ادا کرا جدوں ابراہیم نے آواز ماری ہے تو کدی انکار نہیں کیتا، جدوں تینوں سد ماری ہے ربا کدی انکار نہیں کیتا، رب نو آواز مارتے سہی رب انکار کر دے کوئی نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تسی یقین کر کے رب نو آواز مارو، رب پتہ کنا سن دے، تسی آکھو میں ایتھے بیٹھا ہولی جی آواز مارا تے اللہ سن لے گا، ذرا توجہ کرو نبی پاک دا صحیح فرمان۔ نبی پاک نے فرمایا کالی رات ہوئے، کالے رنگ دا پہاڑ ہوئے، او دے اتے کالے رنگ دی کیڑی ٹردی ہوئے، میرا رب او دے پیران دا کھڑاک بھی سن دے تے رب چل گنو ویکھدا بھی پیا، اینو آندے نے رب پکارو رب نو، رب تواڈیاں سن دے، دعا کرو اللہ سانو اپنے آپ نو پکارن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، میں قربان جاواں، اللہ اکبر، ذرا توجہ کیجئے، میں تے دعوت فکر دیواں تے پیار دی گل بھی کراں، میرے رب نو آوازاں ماریا کر، اللہ اللہ اللہ، اوے جلیا میں مارنا جل، اوے جلیا میں مارنا جل، او دے فضل و کرم تے گل مکدی، اوے جلیا میں مارنا جل، او دے فضل و کرم تے گل مکدی، کی اسی ہاتے کی ساٹے عمل، او دے فضل و کرم تے گل مکدی، اوے جلیا رب جو کیجئے اللہ اکبر، او جس نو چاہے ڈوب دے، او جس نو چاہے تار دے، او بدلے رت او لاوے پھل، او دے فضل و کرم تے گل مکدی، اوے جلے
اسی ہاتھے کی ساڑے عمل او تے فضل و کرم تے گل مکدی حضرت توجہ کیجئے گل کے بڑھاوا میرے اور تہاڈے پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دادا جان جناب حضرت ابراہیم علیہ السلام اللہ پاک نے ازمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ رب نے فرمایا میرے پیغمبر نے ہر امتحان تے ہر آزمائش نو پورا پورا ثابت قدمی دے نال ادا کیتا ہے تے ہر آزمائش دے اندر 100/100 نمبر لے کے دکھائے نے اللہ اکبر ذرا توجہ کیجئے ہن جناب ابراہیم علیہ السلام نے اس علاقے نو چھڈیا تے اور اگے علاقے میں جان لگے نے سفر اگے دا جاری ہے پتہ نہیں جانا کتھے وے تے کتھے جا کے سٹاپ لگنا ہے پتہ نہیں ساڈا مسکن تے ساڈا ٹھہراؤ کتھے ہونا ہے آخر کا ٹرتے جا رہے ہیں جناب حضرت ابراہیم علیہ السلام دی عمر بڑھتی جا رہی ہے تو چلتے چلتے شام دے علاقے دے اندر پہنچ گئے شام دے اندر جدوں پہنچے نے تو جناب حضرت ابراہیم دی عمر بڑھتی جا رہی ہے عمر بڑھتی جا رہی ہے تو شادی نو بڑی دیر ہو گئی ہے تو ہن جناب ابراہیم نو اپنی ہڈیاں کمزور لگن لگ پیاں نے ہن اپنی عمر دے اندر وال چٹے چٹے سفید نظر آن لگ پینے تو رب نو ایک دن آواز مار کے رون لگ پینے رب نو کہندے نے ربی حبلی من الصالحین اللہ نو آواز مار کے روئی پینے آندھنے مالکہ ساری عمر گزر گئی ہے تو میں نو تی پتر نہیں دیتا مالکہ تو میں نو ازمایا تی پتر نہ دے کے تے میں تیرا کدی کلا تے شکوا نہیں کیتا ساری زندگی لگ گئی ہے آج تک تیرے کرو منگیا بھی کوئی نہیں ساری زندگی لگ گئی ہے کدی تینو چھاڑ کے کدی کسے غیر تے اگے جا کے جولی نہیں پھیلائیے میں گزارش کرنا چاہنا ایسے مسلمانہ کے سامنے شادی نو 2 سال آئے نے تی پتر نہیں لبیا تے جا کے درباراں تے ٹکرا مارن لگ جانے 2 سال شادی نو ہوئے نے تی پتر نہیں لبیا تے جا کے درباراں تے تاکے بنن لگ جاندے ہو تی پتر نہیں لبیا فلانے درباروں تے جا کے منت تے منوتی کرو فلانے درباروں تے جا کے چڑھاوا چاڑو تے چادر چڑھاو اولاد لب جائے گی فلانے دربار تے جا کے پوکر مارو اولاد لب جائے گی میں گزارش کریاں کرنا ماں تیاں دیندہ تے میرا اللہ دیندہ ہے پتر دیندہ تے میرا اللہ دیندہ ہے اور علمی بارش دے تے اللہ دے نہ دے تے پھر بھی رب دی مرضی ہے بڑھے بارے اپنے نبی ابراہیم دیاں سنے تے رب سنے بڑھے بارے اپنے نبی زکریا دی سنے تے رب سنتا جے اللہ اکبر میں قربان جاواں جناب ابراہیم نے رب نو آواز ماری تے آندے ربی حبلی من الصالحین مالکہ میں نے پتر چاہیدہ کیتا چیک کریا جے اللہ پتر چاہیدہ ہے لینا بھی تیرے کولا ہے تے لینا بھی نیک 3 گلا کی دیاں پتر لینا بھی تیرے کولا ہے تے لینا بھی نیک ہے 3 دعاواں کی دیاں کہ اللہ پاک کہیں نے میں نے ابراہیم دا منگنا ایڈا چنگا لگا رب نے اسے وقت بشارت دا اعلان کر دیتا ہے ادھر پتر منگیا تے ماں جی سارا کہنے لگیاں ابراہیم جی ساری زندگی لنگی پتر نہیں نہ لبیا اے جڑی لونڈی جو لبیے حاجرہ میں انہوں آزاد کر رہی ہوں تسی ادھر نکاح کر لو ہو سکتا رب انجی دے چھڑے ادھر نکاح ہویا ادھر نالی اللہ پاک نے امید لا دیتی ہے تے اللہ پاک دے خلیل نو اللہ پاک نے بیٹا دیندہ اعلان کر دیتا ہے ہون جناب خلیل نے دعا مانگی ہے تو فوراً اللہ پاک نے جان فرمایا فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ
فرمایا ازاں بردبار حوصلے والا شان والا وقار والا نبی دین دا فیصلہ کر لیا ہے اللہ اکبر فرمایا ابراہیم تو پتر اپنی مرضی دے نال منگیا ہے اور میں تینوں اپنی مرضی دے نال دیواں گا تو پتر منگیا ہے تے نیک منگیا ہے تو اولاد منگی ہے تے نیک منگی ہے تے ہن ابراہیم میرا فیصلہ سن لے ساری زندگی تیرے کولوں جو منگیا تو دیتا ہے جو تیرے کولوں منگیا تو کیتا ہے تے ہن تو پہلی بار میرے کولوں کچھ منگیا ہے پہلی بار تو میرے اگے کوئی گزارش کیتی ہے تے میرے ابراہیم پیاریا میں تیری دعا نو سن کے تے اعلان کردا پیا وا تینوں نیک پتر دیواں گا بردبار تے حوصلے والا پتر دیواں گا صرف میں بس نہیں فرمایا میرے ابراہیم پیاریا تو پتر منگیا ہے میں پتر نیک بھی دیواں گا بلکہ تیرے اس پتر دے سر تے اللہ نے نبوت دی پگ رکھن دا فیصلہ کر لیا ہے اللہ پاک نے تیرے پتر دے سر تے نبوت دی پگ رکھن دا فیصلہ کر لیا ہے اللہ اکبر پھر جدوں پتر لبیا تے پتر ملیا تے جناب ابراہیم علیہ السلام دے بڑے بارے گھر دے اندر پتر آیا جان دیو لوگو جڑے گھر دے اندر اولاد نہ ہوے او مکان قبرستان لگیا کردا ہے جڑے گھر دے اندر اولاد نہ ہوے او گھر دے اندر کوئی رونق کوئی نہیں اور پوچھو انہاں دے کولوں جنہاں نوں اللہ نے اولاداں نہیں دتیاں میں تے دعا کریا کرنا میرے مالکا بے اولاداں نوں اولاداں عطا کر دے اللہ جدے کول پتر کوئی نہیں پتر عطا کر دے مالکا جدے کول دھیاں کوئی نہیں دھیاں عطا کر دے مالکا جنہاں دیاں گوداں سکیاں پیاں نے اللہ تیرے کون دا انتظار ہے اولاداں دے کے گوداں ہریاں کر دے اللہ اکبر اولاداں نہ ہوون تے گھر دے اندر ویرانیاں لگیاں کر دیاں نے اولاداں نہ ہوون تے کوٹھیاں تے بنگلے بھی قبرستان لگیاں کر دے نے تے اللہ پاک دے خلیل دے گھر دے اندر 85-86 سالاں دی عمر دے اندر پتر آیا ہے تے ہر وقت پتر نو چکنا تے پیار کرنا ہر وقت پتر دے نال محبتاں کرنیاں بار بار پتر دا منہ متھا چومنا تے پتر دے نال پیار کردے رہنے اللہ پاک نے ویکھیا میرا ابراہیم کنا کو پیار کردے اپنے بچے دے نال کنی کو محبت کردے اپنے بچے دے نال کنیاں محبتاں تے شفقتاں کردے اپنے پتر دے نال ادھر پتر ملیا اللہ پاک نے پھر ازمایا پتر ملیا تیرے پتر دے نال پیار محبت ودے پیا تے اللہ پاک نے پھر ازمایا کدھرے میرا خلیل پتر لے کے بدلتے نہیں گیا میرا خلیل اولاد لے کے کدھرے میرے محبت دے اندر کدھرے کمیاں تے نہیں کر دیتیاں پتر دی محبت دے اندر آ کے کدھرے رب نو بھولتے نہیں گیا پتر دی محبت نو سامنے رکھ کے رب نو دور تے نہیں کر دیتا پھر اللہ پاک نے ازمایا فرمایا میرے ابراہیم پیاریا اپنی بیوی نو نال لے تے اپنے پتر نو نال لے تے چل عرب دے اندر عرب دے ریگستان حجاز دی سرزمین اندر لے کے چلنا ٹھیک ہے نہ سونےو لے کے چلنا اے بھی نہیں پوچھیا اللہ کیوں لے کے جاواں اے بھی سوال نہیں کیتا مالکا کتھے لے کے جاواں فرمایا ابراہیم ٹرنا پتر نو بھی نال لے تے اپنی بیوی ہاجرہ نو بھی نال لے تے ٹر پینے عرب دی زمین اندر حجاز دی سرزمین اتے پہنچے نے پتہ کتھے پہنچے نے جتھے آج اللہ پاک نے اپنا گھر بیت اللہ تعمیر کروایا ہے اس جگہ تے اوپر پہنچے نے تے پھر ویکھیا اردا گرد کوئی بھی درخت نظر نہیں آندا ہر طرف کوئی بھی پانی دا کنواں تے کوئی نلکا نظر نہیں آندا ادھر ویکھیا تے کوئی کسے قسم دا سایہ دا درخت کوئی نہیں کوئی کسے قسم دے کھاون دا انتظام کوئی نہیں پیون دا انتظام کوئی نہیں تے اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام لے کے آئے نے تے چند کھجوراں تھوڑیاں نیاں کھجوراں نال دتیاں نال تھوڑا جا پانی ایک گڑے دے اندر بند کر کے تے لے آندا تے لے آ کے اوتھے رکھیا تے آپسوں واپس پلٹن لگے نے اللہ اکبر بی بی تے بچے نوچے چھڈ کے آپ واپس جان لگے نے تے اج جدوں پلٹے نے تے ماں جی حاجرہ علیہ
सलाम ने पलटियां वेखिया ते इंज अल्लाह दे खलील दी कमीज नूं फड़ लिया, पल्लू फड़ के कहन लगियां अल्लाह दे खलील इन्नी देर बाद पुत्र लभ्या ते क्यों छड़ के चले हो? इन्नी देर बाद तुहाडे घर दे अंदर रौनक लगी है ते क्यों दूर करन लगे हो? मैं तुहाडा की बिगाड़िया? सानू किते आसरे ते छड़ के चले हो? इत्थे बंदा ते बंदा दूर दी गल है, कोई इत्थे जानवर तक भी नजर नहीं आ रहा। अरब दा रेगिस्तान है, पथरीली जमीन है, कोई दरख्त भी नजर नहीं आ रहा। किते आसरे ते छड़ के चले हो? ते अल्लाह पाक दे खलील ने मुंह दे अंदरों कोई भी गल नहीं कीती, किधरे मेरा रब नाराज ना हो जावे। ते इंज इशारा रब वाल कीता है, इंज इशारा रब वाल कीता कि ओदी मर्जी दे नाल करन लगा वा। ते मां जी हाजरा दा ईमान चेक करया जे किड्डा प्यारा ईमान है। इंज कमीज दा पल्लू फड़िया, अचानक पल्लू छड़ दिता ते कहन लगियां ने इज़ला युज़य्यिउन अल्लाहु अबदा, कहन लगियां ने खलील अगर ओदी मर्जी दे नाल छड़ के चले हो तुहाडी कोई जरूरत नहीं, जिदे आसरे ते छड़ के चले हो और रब कदी सानू जाया नहीं करेगा। जिदे आसरे ते छड़ के चले हो रब जाया करेगा। जाना जना जाओ, शौक ना जाओ, कोई परवाह नहीं। ओदे आसरे ते वेना, हाँ ओदे आसरे ते जाओ। रवाना कीता, किड्डा पक्का बीबी दा हौसला है। अल्लाह पाक नूं उस बीबी दियां आदतां एडियां चंगियां लगियां ने कि रब ने हज ते उमरे दा रुकन ही बना छड़िया। एडी अजीम बीबी है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दादी मोहतरमा हाजरा, नबी मोहतरम अलैहिस्सलातु वस्सलाम याद करया करदे सन। हाजरा नूं आंदे हन क्या बीबी दा हौसला सी, मेरे खलील दी घरवाली दा हौसला चेक करो। आख्या खलील जाना जे, जाओ, टुर गए। इंज जदों वाह वाह दूर गए ना, वेख्या पुत्र धी नजर नहीं आंदा, अपनी बेगम नजर नहीं आंदी, ते वापस पलट के वेखदे भी कोई नहीं किधरे रब नाराज ना हो जाए। रब पुछ ही ना ले कि खलील वापस क्यों वेख्या सी। टुरदे जा रहे ने ते टुरदियां जिदों वेख्या कि बीवी ते बच्चा ओले हो गए ने, उथे जाके अखां गिलियां हो गईयां, अखां दे अंदर आंसू आ गए। है ते इंसान सन, पुत्र दी मोहब्बत ने खिंच मारी ते अखां दे अंदर आंसू आ गए। उस वक्त अपने हाथ फिजा दे अंदर बुलंद कीते ते कहन लगे ने रब्बाना इन्नी अस्कंतु मिन ज़ुर्रियती बिवादिन गैरि ज़ी ज़रइन इंदा बैतिकल मुहर्रम रब्बाना लियुकीमुस्सलाता फजअल अफ़इदतम मिनन नासी तहवी इलैहिम वरज़ुक़हुम मिनस समरात लअल्लहुम यशकुरून। अल्लाहु अकबर, अपने हाथ नूं चुकिया ते कहन लगे ने मालिका मैं अपनी बीवी ते अपने बच्चे नूं एक ऐसी जगह ते छड़ के चलावां जिथे कोई खान पीन वालियां चीज़ां कोई नहीं। मालिका बेअबा ते बिल्कुल गैर इलाका वीरान जगह, पथरीली जमीन है, कोई इत्थे बंदा बशर नजर नहीं आंदा, कोई इत्थे दरख्त नजर नहीं आंदा, कोई किसी किस्म दा पानी दा कुआं ते कोई बोर नजर नहीं आंदा। रब्बा सोहणिया तेरे हुक्म उत्ते छड़ के चलावा, मालिका तेरे हुक्म ते तेरे आर्डर उत्ते छड़ के चलावा। तू मैनू अजमाया ते मैं तेरे अजमान उत्ते राजी हां, कोई मैनू एतराज नहीं, कोई मैं तेरे ते एतराज नहीं करता। अल्लाहु अकबर ते मालिका सोहणिया चंद दुआवां करना चाहना वा, मेरिया दुआवां नूं कबूल कर ले। पहली दुआ कीती है मालिका इत्थे रहना ते मेरे पुत्र ते मेरी बीवी नूं नमाजी बना दे, मालिका इन्हां नूं अपने अगे झुकण वाला बना दे, इन्हां नूं अपना ताबेदार बना दे, नमाजी बना दे। मैं गुजारिश करया करना वा अपने धियां पुत्रां वास्ते दुआवां कर दे, रब्बा कोठी दे दे, कार दे दे, PhD करवा दे, सारियां दुआवां करनियां चाहिदियां ने। लेकिन कदी मां प्यो जेड़े मां बाप बन गए, मैं गुजारिश करना चाहना वा कदी अपनी औलाद ने दुआ की जी अल्लाह इन्हू नमाजी बना दे, अपनी औलादा ने दुआवां करया करो अल्लाह सोने मेरी औलाद नू नमाजी बना दे। नमाजी बना दियां
دعاواں اللہ دے خلیل نے کیتیاں نے عبادت بناندیاں دعاواں اللہ پاک دے پیغمبر ابراہیم نے کیتیاں نے مالکا میرے پتر نو نمازی بنا دے میری نسل نو نمازی بنا دے تے اگلی دعا کیتی ہے اللہ سونے میں جتھے اپنے دھی پتر نو چھڑ کے چلاواں اپنی بیوی نو چھڑ کے چلاواں مالکا بالکل غیر ربا جگہ ہے میں دعا کرنا وا اس جگہ نو رنگ لا دے مالکا میں دعا کرنا وا اس جگہ نو آباد کر دے لوکاں دی محبت اس علاقے دے اندر پا دے لوکاں دے دل دے اندر اس علاقے دا پیار تے محبتاں پا دینا اللہ اکبر اللہ سنے لوکاں دے دل اے دے ول موڑ دے ہن رب دے اگے دعاواں کیتیاں نے پھر دعا کیتی ہے ورزقہم من الثمرات مالکا ایتھے کوئی کھان پین نو چیز نظر نہیں آندی پر دعا کرنا وا انہاں نو پھلاں دا رزق دے دے پھلاں دا رزق دے دے پھلاں دا رزق دے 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 اندر کی حکمت ہے حکمت ہے کہ جنت دے اندر بھی زیادہ پھلاں دا رزق ملنا جے جنت دے اندر بھی زیادہ کھان پین واسطے پھل ملنے نے تے اللہ پاک دے پیغمبر جناب ابراہیم نے دعا کیتی ہے مالکا جنت دے اندر تے پھل ملنے نے تے اس علاقے نو جنت تو پہلے پہلے پھل دے دے جنت تو پہلے پہلے پھلاں دے نال نواز دے تے پھر جانتے ہو جو تسی عرب دے اندر جے گئے ہو وہ یا جڑے نہیں گئے میں دعا کرنا اللہ ویکھنا نصیب کرے ساری دنیا دے نالوں قیمتی پھل ساری دنیا دے نالوں قیمتی میوے عرب اندر ملدے نے ساری دنیا دے نالوں خوبصورت اللہ اکبر طرح طرح دے کیلے تے طرح دے پھل تے مینگو موتوں مل دے اللہ اکبر تے رب نے آکھیا ساری دنیا اگائے گی لیکن خلیل دی دعائیں عرب دے لوگ کھان گئے تے خلیل دیاں دعاواں قبول ہون گیاں کی دیاں دعاواں قبول ہون گیاں اللہ دے خلیل دیاں ہن دعاواں کی دیاں تے نکل گئے تے رب تعالی نے فیصلہ کیتا ان اول بیت وزع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فرمایا میرے پیغمبر سونےو تسی اس علاقے نو دعا دیتی ہے کہ اللہ انہوں آباد کر دے تے پھر تیریاں دعاواں نو رنگ لگے لگن پھر اللہ پاک نے اس چٹکل میدان دے اندر سب کو پیارا کر بیت اللہ بنان دا ارادہ کیتا ہے سب تو پیارا گھر پہلا گھر اللہ پاک نے کیڑا بنوایا ہے بیت اللہ فرمایا اللہ دے خلیل بیت اللہ بناؤ پھر اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام دیاں دعاواں لگیاں تو اتھے بیت اللہ بنیا تو دعا کی تھی نا تحوی الیہم اللہ لوگاں نو دی طرف مائل کر دے لوگاں دے دل دی طرف پھیر دے تے رب نے آکھیا سونیا تو دعا کیتی ہے رب نے ہر جم دے بچے دے دل دے اندر بیت اللہ دی محبت نہ پا دیتی تے مینوں رب کنے کہنا ہے اج ہر چھوٹا بچہ کہندا ہے اوتھے جانا ہے ہر نوجوان کہندا ہے اوتھے جانا ہے ہر مرد ہر عورت کدھرے نہیں بھی جانا تے کہندا مکے جانا ہے دعا کرو اللہ سانو سارے نو مکے جانا نصیب فرمائے اللہ پاک سانو اپنا گھر ویکھنا نصیب فرمائے اللہ اکبر میں قربان جاواں میں دعا کرا دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں میرے دل دی تمنائیں میں اس نو پورا کر آواں دعا ہر سال
کے تے زمزم پیواں رج رج کے طواف کراں گے بھج بھج کے تے زمزم پیے رج رج کے تے پی پی جام زمزم دے اور پی کے جام زمزم دے تے پی پی کے میں ٹھر جاواں۔ اللہ پاک دے کولوں دعا کرو اللہ سانو اپنا گھر بیت اللہ ویکھنا نصیب فرمائے۔ دعا کیتی اللہ دے پیغمبر نے تے رب نے ساڈے دل اندر بیت اللہ دا پیار پا دیتا۔ ہن ازمائشاں دا سلسلہ ایتھے نہیں مکیا، اپنے پتر نو چھڑیا نا، چھڈ کے ٹر گئے۔ کافی دیر تو بعد دل کیتا پتر نو ملنا آواں، پتر دی زیارت ہی کر آئیے تے زیارت بھی ایویں نہیں ہوئی، زیارت بھی ازمائش دے طور تے ہوئی ہے۔ رب نے آکھیا چلو اگے تے چھوٹا بچہ سی خلیل چھڈ کے ٹر گیا سی، ہن ویکھاں وڈے نوں بھی میرے تو اپنے آپ تو دور کر سکدا کہ کوئی نہ، چھوٹا بچہ سی نا اودوں تے دور کر دیتا تو ہن وڈا ہو گیا، جوان ہو گیا، چیک کراں ٹیسٹر لا کے چیک کریے اپنے خلیل نو ایمانی کرنٹ ہے وے کہ کوئی نہ، ویکھیے میرا خلیل کی کردا ہے۔ انجی ہویا جناب خلیل علیہ السلام سوتے نے تے سوتیاں سوتیاں اللہ پاک نے خواب دکھایا تے خواب دے اندر پتہ کی ویکھیا، اللہ اکبر، اللہ پاک نے قرآن پاک بنایا، فرمایا فلما بلغ معه السعي قال یا بني انی ارى في المنام انی اذبحك فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ اللہ دے خلیل نے ویکھیا خواب دے اندر کی ویکھیا، میں اپنے پتر دی گردن تے چھری چلاندا پیا واں، پتر نو ذبح کردا پیا واں۔ ایک گل یاد رکھیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، فرمایا ہر بندے دا خواب الگ ہویا کردا ہے لیکن نبی دا ہر خواب بھی اللہ دی طرفوں وحی ہویا کر دیئے۔ نبوت دا 40واں حصہ ہے خواب دے اندر کچھ دیکھنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ پاک دے جننے پیغمبر نے جیڑا بھی خواب آئے اللہ دے پیغمبر دا خواب وحی ہویا کر دے۔ ہن جدوں خواب ویکھیا تے خواب دے اندر کی ویکھیا، میں اپنے پتر نو ذبح کردا پیا واں، پتر دی گردن تے چھری چلاندا پیا واں، ساڈے ورگا ہوندا تے کہندا میں جا کے اپنے معدے دے ٹیسٹ کراواں، جا کے اپنے دل گردے دے ٹیسٹ کراواں، مینوں کیویں دے گندے گندے خواب آندے پے نے۔ تے او وی اللہ دا خلیل تے اللہ دا پیغمبر سی۔ اللہ پاک دے پیغمبر نے فوراً اٹھ کے آکھیا اے تے لگدا میری رب دی طرفوں پھر ازمائش ہے، لگدا میرے رب دی طرفوں ایک دفعہ پھر امتحان ہے۔ تے آئے نے اپنے پتر نو ملن واسطے تے پتر نو سامنے بٹھایا تے کہن لگے او میرے بیٹے اسماعیل، میرے بچے او میرے لاڈلے، میری آخری عمر دے اندر آن والے میرے پیارے بیٹے، ہن تو جوان ہو گیا ہے۔ فلما بلغ معه السعي کنا کو جوان ہویا۔ میری یاد آئے مولانا رانا محمد صادق عتیق صاحب حافظہ اللہ تبارک و تعالی گجران والے وہ ایدہ ترجمہ پتہ کی کر دینے، فلما بلغ معه السعي، ہاں دینے پتر ایڈا وڈا ہو گیا کہ پیو دی جتی پتر نے پوری آ گئی۔ کڈا جٹکا جا ترجمہ، سادہ جا ترجمہ تے بابا جی صادق عتیق صاحب فرما دینے کہ انہاں نو پتر نو پیو دی جتی پوری آن لگ پی، جوان ہو گیا تے اللہ پاک نے آکھیا ہون دمائیے ہون چاسانی ہے۔ اللہ اکبر تے اللہ پاک دے پیغمبر جناب حضرت ابراہیم علیہ السلام نے آکے اپنے پتر نو فرمایا او میرے بچے میں خواب دے اندر ویکھ کے آیا واں تے پتر پتہ کڈا تابعدار ہے، پتر کڈا فرما بردار ہے، پتر کڈا اپنے باپ دادا تے بڑی محبت کرنے والا، اپنے باپ دا فرما بردار ہے۔ پتر کہنے لگا یا
فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین. ابا جی تسی جنوں خواب کہندے پئے ہو میں انہوں اللہ دی طرفوں وحی کہندا پیا واں. جنوں تسی خواب کہندے ہو میں اللہ دی طرفوں انہوں حکم کہندا پیا واں. جیڑا حکم آیا جے اس حکم نوں پورا کر دیو. ایک اسماعیل کیے ہزاراں اسماعیل بھی ہوون تے رب دے نام تے قربان کر دیو. ہزاراں اولاداں بھی ہوون تے رب دے نام اندر دین تے دیر نہ کریا جے. اللہ اکبر. تے اللہ پاک تے پیغمبر جناب حضرت ابراہیم علیہ السلام نے پتر نو نال لیا. چھری لئیے تے ماں دے کو پتر نو لیا کے میں اپنے پتر نو لے کے چلا وا. اللہ اکبر. پتر نو نال لیا تے چھری لئیے تے جاندی بار پتر نو بھی پتہ کہ ہن میں پتہ نہیں واپس بھی آنا ہے کہ نہیں آنا. رج رج کے اپنی ماں دے گلے لگ کے ملیا. ماں دے نال محبتاں کر کے ملیا. جان دے لوگوں جڑا تسی ویکھیا ہوئے گا اگر کسے نوجوان نے باہر دے کسے ملک دے اندر جانا ہوئے تے جان لگیا اس گلے لگ کے اپنے ماں پیاں تے روندا ہے. گلے لگ کے بار بار روئے گا. پتہ نہیں اتھوں آنا کہ نہیں آنا. اگر مر گیا تے سائیاں نے پیٹیاں اندر بند کر کے کل دینا گھر دے اندر واپس. پتہ نہیں واپس زندہ آنا کہ نہیں آنا. تے اللہ پاک دے پیغمبر خلیل علیہ السلام دے پتر اسماعیل نو پتہ ہے ہن تے پکی گل ہے چھری چل گئی واپس کہ نہیں آنا. تے ماں نو رج رج کے ملے نے اماں ٹھیک ہے پھر اپنا خیال رکھی. اللہ اکبر تے لے کے نکلے نے. مفسرین تے مختلف سیرت نگار لکھ دینے. شیطان انسانی شکل اندر آیا تے آ کے کہنے لگا حاجرہ تینوں پتہ ہے تیرا خامد کتے لے کے چل ہے. پتہ ہی تیرا خامد تیرے پتر نو ذبح کرن چلا ہے. انہیں تیرے پتر دی جان ٹر جائے گی. تیرا آخری سہارا مک جائے گا. تے پھر ماں حاجرہ دا ایمان چیک کرے آجے. ماں جی حاجرہ کہنے لگیاں نے میرے خامد خلیل نے آج تک کو دی مرضی تو علاوہ کدی کچھ نہیں کیتا. تے جے او دی مرضی ہے تے میں اپنے پتر نو قربان کرن نہیں بھی تیار ہاں. قربان کروان نہیں تیار. ٹھیک ہے پتر قربان ہوتا ہے ہو جائے. کتھوں دیاواں میں انج دیاں ماواں کتھوں دیاواں انج دے جگرے ماواں دے. ماں جی حاجرہ نے آکھیا کوئی گل نہیں پتر قربان ہو جائے. تے لے کے نکلے نے اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام پتر نو لٹایا ہے. تے لٹا کے اپنی چھری نو تیز کرن لگے نے. تے پتر دی گردن تے چھری رکھن لگے نے. تے پتر کڈا با ادب ہے. پتر کہنے لگا ابا جی رک جاؤ. آکھیا پتر ڈر گیا موت نو ویکھ کے. پتر ڈر گیا اپنی جان نو دے لگیا. تے پتر نے پتہ کی آکھیا کہنے لگا ابا جی میں موت تو نہیں ڈریا. ابا جی اپنی آنکھاں تے کوئی کپڑا بن لیا جے تاکہ جدوں میں ذبح ہوا میرا خون ویکھ کے تواڈے دل نو کچھ ہو نہ جائے. تسی میرے باپ ہو تواڈے دل نو کچھ نہ ہو جائے. اولاد نو جدوں تکلیف آندی ہے ماں باپ دے کلیجے نو رگ پیندا ہے. تے ابا جی جدوں میں مرنا تے میری جان نکلنی ہے ظاہر ہے میں تڑپاں گا. میرا خون نکلدیاں ویکھو گے تواڈے دل نو کچھ ہوئے گا. تے ابا جی میں ایڈا با ادب ہاں میرا دل نہیں کرنا کہ میں جان لگیا اپنے باپ دی آنکھاں دے اندر آنسو ویکھ کے جاواں. اوے میرے ویرو میرے نوجوانوں جان لگیا بھی اسماعیل نے اپنے باپ دی آنکھاں دے اندر آنسو ویکھنا گوارا نہیں کیتا. زندہ اپنے ماں باپ نو روان والے ہو. زندہ انہاں دی آنکھاں دے اندر ہر وقت آنسو لے کے آن والے ہو. تواڈے ماں پیو تواڈی وجہ تو روندے رہ جان. تسی اپنے نشے دے اندر لگے ہو. تواڈے ماں باپ روندے مر جان تسی خیال ہی نہیں کردے. اپنی جوانیاں دے اندر مست رہن والے ہو. اسماعیل علیہ السلام دی زندگی پڑھیا کرو. زندگی پڑھو جناب اسماعیل علیہ السلام دی. کہن لگے نے ابا جی اپنی آنکھاں تے پٹی بن لیا جے تاکہ جدوں میں ذبح ہوواں مینوں ویکھ کے تانوں کچھ نہیں ہونا چاہیے. باپ نے ویکھیا ایڈا تابعدار پتر ہے ایڈا فرما بردار پتر ہے. رب دا شکریہ بھی ادا کیتا. پھر جناب ابراہیم نے اپنے پتر نو لٹایا. تے پتر نو لٹا کے تے چھری چلا لگے نے گردن دے اوپر. چھری نو گردن تے رکھیا تے اللہ پاک نے فوراً ڈائریکٹ اپنے ابراہیم نو آواز ماری ہے. کسے فرشتے دا سہارا نہیں لیا. ڈائریکٹ آسمان تو مخاطب کیتا اللہ پاک نے ابراہیم نو. رب دی آواز سنی ہے جناب ابراہیم نے. رب دی ڈائریکٹ آواز سنی اللہ دے خلیل نے. اللہ پاک نے مخاطب کیتا فرمایا اللہ اکبر. فوراً اللہ پاک نے اعلان آیا فلما اسلما
فَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ اللہ اکبر۔ اللہ پاک نے فرمایا او میرے خلیل، او میرے پیارے ابراہیم، میں جسمانہ ویکھیا تے رب مخاطب کردہ پیا ہے، او میرے پیارے ابراہیم پیارے تو اپنے خواب نو بھی حقیقت کرن والے خواب نو بھی میرے رستے دے اندر اپنے پتر نو قربان کرنے والے خواباں نو سچیاں کرنے والے او میرے ابراہیم پیارے ہن چھڑ دے کوئی لوڑ نہیں ہے ویکھنا تیری چھری پہ چھری چلدی پئی ہے تے چھری جناب ابراہیم علیہ السلام نے ویکھیا چلن لگ پئی ہے، پہلے چلدی نہیں ہن چھری چلن لگ پئی ہے تے اکھاں کھولیاں تے باپ دے دل نو رگ پیا، لگدا میرا پتر کٹیا گیا ہے، لگدا ہے میرے پتر دی جان نکل گئی ہے تے اکھاں کھولیاں نے اللہ پاک نے فرمایا اساں او دی جگہ دے اوپر بذبح عظیم ایک دمبا نازل کر دیتا، ایک قربانی نازل کر دیتی ہے تے فرشتے نے آ کے جناب اسماعیل نو پیچھے کر دیتا تے دمبا لٹا دیتا تے دمبے دی گردن تے چھری چلیے، اکھاں کھولیاں نے تے پتر سامنے بیٹھا ہے تے اللہ پاک نے فرمایا اسماعیل ویکھ رب نے تیری جان بھی بچائی ہے تے تیرے ابے دا ایمان چیک کر کے اللہ پاک نے ہور دی عظمت دے اندر اضافہ کر دیتا ہے، رب نے ہور اضافہ کر دیتا۔ پھر اللہ پاک نے پتہ کی فرمایا، قرآن پاک دا مقام سنیے، فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ فرمایا دنیا دے لوگوں ابراہیم عام نہیں جے، ابراہیم میرا سجن ہے۔ ابراہیم کون ہے؟ رب دا سجن۔ عربی دے اندر خلیل آندے نے دلی دوست نو تے ابراہیم دا تعلق رب دے دل دے نال ہے، عام یار نہیں، دلی دوست رب دا۔ رب نے آکھیا جڑا ازمائشاں دے اندر بھی نہ ڈولے انہوں ابراہیم آندے نے۔ فرمایا ابراہیم گل سن، ہن تو پتر نو ذبح کیتا ہے، رب نے ہون نہیں دیتا، رب نے تیری اے ادا تے تیری قربانی ایڈی پسند کیتی ہے قیامت تک جنہیں بھی مسلمان آن گے اللہ پاک نے صاحب حیثیت دے اوپر قربانی نو فرض کر دیتا ہے، جنہیں صاحب حیثیت نے جنہوں اللہ نے طاقت دیتی انہوں نے قربانی فرض ہے۔ تو وجہ کی نبی پاک آکھیا کر دے سن سنت ابیکم ابراہیم، او قربانیاں کریا کرو تو آڑے باپ ابراہیم دی سنت ہے، ابراہیم دی سنت رب نے ساڑھے تے لاگو کر دیتا۔ اللہ نو ایڈا پسند آیا ابراہیم دا ایمان، جب پتر نے بھی انتہاواں کر دیتیاں نے۔ آخری دو جملے سنو تے گل مکائیے، پتر نے بھی قربانی دین دی اخیر کر دیتی ہے تے باپ نے قربانی کرن دی اخیر کر دیتی ہے، رب نے دوواں دے ناماں نو بلند کر دیتا ہے۔ اللہ اکبر دوواں دے بارے کہن والا کہندا ہے کہ رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کہ رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل تابعدار ہو گیا، حکم خدا دا ہویا جس دن بولے آپ خلیل پیارے بیٹے کرتے یاری مگے رب جلیل، ہنس کے بولیا جوان میرے پیارے ابا جان، ہنس کے بولیا جوان میرے پیارے ابا جان، میں تیار ہو گیا، کہ رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا۔ بڑی پیاری گالے امڑی نے بھی لال اپنے نو چاواں نال سجایا، جان دیواری بیٹے نو بھی رج کے سینے لایا، تو اسماعیل نے اپنی ماں نو مخاطب کیتا کہنے لگے او میری پیاری امی جان تیرا اللہ نگہبان، میری پیاری امی جان تیرا اللہ نگہبان، میں خریدار ہو گیا، کہ
تے بڑی پیاری گل ذرا توجہ کیجئے اللہ اکبر نکلے جس دم باپ تے بیٹا کر کے خوب تیاری چھری بیٹے دے کدے تے چلائی بولے آپ غفاری چھری کٹیا نوال ہویا دنبا حلال چھری کٹیا نوال ہویا دنبا حلال بے قرار ہو گیا تو پھر اللہ پاک نے آواز دیتی آنکھیاں کہے رے رب نے پیارے پیغمبر ایک گل یاد رکھی تو میری قیامت دن تائیں قربانی خوشی سونیا سنت تیری میرا پاک قرآن وچ واقعہ بیان میرا پاک قرآن وچ واقعہ بیان یادگار ہو گیا اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا فرمایا ابراہیم تیریاں اداواں ایڈیاں چنگیاں نے رب نے تینوں پوری کائنات دا امام مقتدا پیشوا رہنما مرشد بنا دیتا ہے اللہ پاک دے کولوں دعا ہے کدی ازمائش آئے رب دا گلہ نہ کرو کدی ازمائش آ جائے رب تے راضی رہو رب تے راضی رہنا تاں ہی گل بننی ہے عاجز مہندی 100 دکھ سہندی مڑ تلیاں تے چڑھ بہندی تن من چیر چرا کر کنگی تد زلفاں وچ ویندی تے ٹوپی آجز سیون ویلے ہوندی ہے لیران پھر سران دی شان وداوے پیر فقیر امیران اللہ پاک دے کولوں دعا ہے اللہ ازمائشاں دے اندر خلیل ورگا کردار ادا کرن دی توفیق عطا فرمائے